ہمارے درمیان ملک عظیم کی ممتاز ثنا خان رسول جناب محترم مقام محمد خلیل معطر قادری صاحب آپ تشریف لائے ہیں، میں خوش آمدید کہتا ہوں، آپ سے کلام سماعت کرتے ہیں، اس کے بعد پھر انشاءاللہ حضرت صاحب کی طرف بڑی تیزی کے ساتھ سفر کریں گے۔ میں بس اتنا کہنا چاہتا ہوں کہ امداد کن از رنج و غم آزاد کن، در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر، اور امیری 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 نہیں کرتے اسی اینی کٹیا فقیری نہیں کرتے، امیری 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 نہیں کرتے اسی اینی کٹیا فقیری نہیں کرتے، اسی غوث اعظم دے کمی عناصر اسے غیر دی چمچہ گیری نہیں کرتے۔ سرکار غوث اعظم کی بارگاہ میں ہدیہ محبت ہم نے سماعت کی ہے، تو یہ سلسلہ انشاءاللہ طویل رہے گا کیونکہ میرا کی کچہری ہے اور تارا گولڈ پروڈکشن ہاؤس کی طرف سے یہ ماہانہ سلسلہ پروگرام جو ہے یہ جاری و ساری ہے۔ تمام مہمان جو تشریف لائے ہیں ان کو ایک بار پھر خوش آمدید سماعت کرتے ہیں، محمد خلیق معطر قادری صاحب جی۔ میرے پیر دیا میرے تے اتاواں تے ڈر مینوں کیڑی گل دا، میرے پیر دیاں میرے تے آتاواں تے ڈر مینوں کیڑی گل دا، میرے اُتے کرم دیاں چھاواں تے ڈر مینوں کیڑی گل دا، میرے پیر دیاں میرے تے آتاواں تے ڈر مینوں کیڑی گل دا، ڈر مینوں کیڑی گل دا، غوث پاک دیاں میرے تے آتاواں تے ڈر مینوں کیڑی گل دا، تے ڈر مینوں کیڑی گل دا، غوث پاک دیاں میرے تے آتاواں تے ڈر مینوں کیڑی گل دا، میرے پیر جیا جگ تے نہیں لبدا سو سو شکر مناواں میں تے رب دا، میرے پیر جیا جگ تے نہیں لبدا سو سو شکر مناواں میں تے رب دا، اُتے نام تم جانیا جاواں تے ڈر مینوں کیڑی گل دا، اُتے نام تم جانیا جاواں تے ڈر مینوں کیڑی گل دا، ڈر مینوں کیڑی گل دا، مولا علی دا میں سجنوں غلام میرے رب دا اے میرے تے انعام، مولا علی دا میں سجنوں غلام میرے رب دا اے میرے تے انعام، اُتے بچیاں دا ذکر میں سناواں تے ڈر مینوں کیڑی گل دا، اُتے بچیاں دا ذکر میں سناواں تے ڈر مینوں کیڑی گل دا، ہاں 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 تے ڈر مینوں کیڑی گل دا، وچ قبر دے ڈر مینوں کیڑی گل دا، دن حشر دے ڈر مینوں کیڑی گل دا، اور مکتا ہے اُتھے ہر کم ہو جانا ٹھیک او جدو قبر چ اٹھنا خلیقے، وہ تو بھی اللہ واقعہ یاد آ گیا نا، اُتھے ہر کم ہو جانا ٹھیک او جدو قبر چ اٹھنا خلیقے، او جدو قبر چ اٹھنا خلیقے، پڑھ کلمہ جے مک جان ساوات ڈر مینوں کیڑی گل دا، پڑھ کلمہ جے مک جان ساوات ڈر مینوں کیڑی
ਗਲਦਾ